اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی اشرف الانبیاء وعلی آلہ وصحابہ اولی الصدق والصفا۔ اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی کلامہ المجید ورفعنا لک ذکرک، وقال اللہ تعالی فی مقام آخر انما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا، وقال الله تعالى في مقام آخر قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى ان اللہ وملائکته یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درشی پڑھو مل کے الصلاة والسلام سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا حبیب اللہ۔ الصلاة والسلام علیک یا سید المرسلین وعلا آلک وصحابک یا رحمت للعالمین۔ اے حسین ابن تیرا زمانہ یاد ہے، اے حسین ابن علی تیرا زمانہ یاد ہے، چھوڑ کے طیبہ کربل میں جانا یاد ہے، چھوڑ کے طیبہ تیرا کربل میں جانا یاد ہے۔ تیروں کی برسات میں سید نے چھوڑی نماز، تیروں کی برسات میں سید نے چھوڑی نماز، زیر خنجر آپ کا پڑھنا دوگانا یاد ہے، اے حسین ابن علی تیرا زمانہ حضرت اصغر کا وہ تیر کھانا گود میں، حضرت اصغر کا وہ تیر کھانا گود میں، اور نہر پر عباس کا بازو کٹانا یاد ہے۔
حسین ابن علی تیرا زمانہ قرآن سے ہے نسبت تیری اور نعت کے قرآن تو قرآن سے ہے نسبت تیری اور نعت کے قرآن تو انہوں کے نیزہ پر تیرا قرآن سنانا یاد ہے حسین ابن علی تیرا زمانہ. اللہ تبارک و تعالی جل وعلا دی حمد و ثنا تو بعد آقائے نامدار شفیع روز شمار حضور احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات طیبات لا محدود درود و سلام دے نظرانے پیش کرن تو بعد محافظ ناموس رسالت آل نبی اولاد علی حضور کی بلا پیر سید اسد علی شاہ صاحب دامت برکات و ملالیہ سینئر نائب امیر تحریک لبیک یا رسول اللہ نارنگ منڈی لبیک یوتھ فورس نارنگ منڈی لائق صد وقار و صد تکریم آل نبی اولاد علی سید کبیر حسین شاہ صاحب دامت برکات و ملالیہ میرے برادرم علی وقار آل نبی اولاد علی قبلہ سید مجاہد حسین شاہ صاحب دامت برکات و ملالیہ اور عاشق مدینہ عزت مآب برادرم بھائی محمد زاہد وڑائچ صاحب ناظم مالیات پی پی 135 اور تحریک لبیک پاکستان کالا خطائی گاؤں دے تمام نبی علیہ السلام دے غلام جنہاں دی کوشش نل آج دی بزم سجی ہے. محفل پاک قرب و جوار دے جتنے بھی یونٹس دے ذمہ داران تشریف لے کے آئے بالخصوص عزت مآب محافظ ناموس رسالت جناب محمد عبدالقادر صاحب برادرم جناب بھائی مبشر صاحب جناب زاہد بٹ صاحب جناب عزت مآب انجینئر محمد عمیر الحق رضوی صاحب امیر تحریک لبیک یا رسول اللہ پاکستان پی پی 135 اور صاحبزادہ محمد عمر افضل فقیر صاحب اور دیگر و تمام شخصیات میں جنہاں دے نام اناؤنس نہیں کر سکیا یا اشتہار دے ہوتے یا کاغذ تے لکھے نہیں سن. ایک گل تے طے ہے کہ جڑے درویش اشتہار لان والے ہوندے نے انہاں دے نام اشتہاراں تے ہوندے نہیں، لیکن جنہاں دے نام کوئی جانے یا نہ جانے اے معاشرتی لحاظ نال تسی اسی دیکھنے ہاں اے ہو سکتا ہے، لیکن یہ کدی نہیں ہو سکتا کہ کوئی اندروں کریم آقا دی عزت دے نعرے لائے لبیک دیاں صداواں دے وے تاجدار ختم نبوت دے نعرے لائے تے مدینے وچ حضور دی بارگاہ حاضری نہ لگے. اس واسطے سارے شیر جتنے بیٹھے نے حضور دے غلام مالک سارے آنو قدم قدم تے ایک ایک سا دے بدلے نیکیاں بھلائیاں اور برکتاں عطا فرمائے. میری حیثیت کیا ہے، میری اوقات کیا ہے، میں ایک کارکنہ تحریک لبیک پاکستان دا میری حیثیت اتنی ہے کہ میں ڈی چوک دے اندر قبلہ بابا جی دے قافلے دے اندر آ کے میں شامل ہویا اور اسلام نو میں کہنا ہونا کہ میں کی دیتا ہے. اسی اسلام نو 4 دن ڈی چوک دے دیتے نے 20-22 دن فیض آباد دے دیتے نے 83 دن ناموس رسالت واسطے جیل دے دیتے نے. اس تو علاوہ اسی اسلام نو کی دیتے ہیں
اسلام نے ہی سانو دیتا ہے وہ سب کچھ جن کی سارے ذہناں فکراں میں سوچ بھی نہیں سی، جتھے تک ساڑیاں سوچاں شروع ہو کے ختم ہوندیاں اس تو بہت اگے جا کے رسول عربی دے دین نے سانو نوازیا۔ کتھے میرے جیسے چھوٹے لوگ جنہاں دے ہمیشہ ہی کوشش ہوندی سی جناب اے مسجد اندر نالوں وڈی مسجد لب جائے کہ جمعہ پڑھانا شروع کریے، تے جناب اندر نالوں کو وڈا مرکز لب جائے جی اتھے تقریر کریے، تے کجا یہ ہے کہ آج دین دی برکت ہے کہ کالا خطائی دے اندر حضور دے غلام اتنی عزت و احترام نال میں نو لے کے آئے۔ ایک وقت سی آج تو 15-20 سال پہلے اسی سوچ دے سان کہ اسی کالا خطائی دی کو وڈی مسجد ہے سانوں جمعے دی جگہ مل جائے تو سونے بڑی عزت کر دینے جی مولانا صاحب دی خطیب دی۔ آج ایک وقت ہے کہ میں کالا خطائی دے اندر آ کے بیٹھا اور اتھوں دے چودھری اتھوں دے جناب وڈیرے سردار صرف میری اس واسطے عزت کر رہے ہیں کہ یہ مصطفیٰ کریم دے گھرانے دی گل کرن واسطے۔ میں نو اپنی اوقات کدی نہیں بھولنی چاہیے، کسی نو بھی بلکہ نہیں بھولنی چاہیے۔ میں اس واسطے گزارش کر رہا ہوں یہ ساریاں عزتاں رسول اللہ دی وجہ تو نے، ساریاں عزتاں میرے کریم دی وجہ تو، انہاں دے خاندان دی وجہ تو نے۔ اور کربلا ایک واقعہ دا نام ہرگز نہیں، کربلا ایک فکر دا نام ہے، ایک سوچ دا نام ہے، ایک منزل دا نام ہے، ایک منزل دے تعین دا نام ہے۔ اور میں امید کرنا جتنے حضور دے غلام اس مبارک محفل چاہے نے یہ تو سوچ اور فکر لے کے جان گے۔ میں گل کردہ ہونا رات بھی بابا جی نے ملاقات ہوئی تو میں عرض کیتی میں کہ حضور کربلا وچ یہی 3 کردار ہی رہنے جڑے آج ساڑھے سامنے نے۔ کہتے ہیں گل تے ہوئی ہے 3 کردار کیڑے سن؟ ایک کردار حسینیت ہے جڑا کھل کے حق واسطے میدان چاہے کہ ہمیں سر روے نہ روے رب دا دین رہنا چاہیے۔ دوسرا کردار یزیدیت سی جنہیں آکیا کہ پوری قوت نال 72 دے مقابلے 20,000 یا 22,000 دا لشکر لے آکے کھڑا کر دیندے تے جناب وہ کہندے ہر حال دے اندر اس ظلم دے نظام دا تحفظ کیتا جائے گا۔ تے تیسرا کردار ہے انہاں دا جنہاں دے سامنے سرے امام علی مقام نیزے تے جا رہے آسی تے کوفے والے گھران دی چھتاں تے کھڑے ہو کے چپ کر کے کہنے سن بات تو حسین پاک کی سچ ہے لیکن ہماری مجبوریاں ہیں، ہمارے مسائل ہیں، اندر سے ہم حسین کے ساتھ ہیں لیکن ہماری مجبوری ہے ہم کھل کے ان کا ساتھ نہیں دے سکتے۔ آج مولوی فاروق الحسن تو لے کے تو آڈے تک باہر بیٹھے حضور دے ہر غلام تک اسا سارے نو اندر دیکھنا چاہیے کہ اسی کس دے نال کھڑے ہیں، ساڑا کردار انہاں تیناں دے وچوں کیندے نال مل رہا ہے۔ اسی کھل کے ناموس رسالت دے نال کھڑے ہیں یا اسی کھل کے ناموس رسالت دے خلاف کام کرنے والے حکمرانہ نال کھڑے ہیں یا پھر اسی چپ کر کے تماشائی ہیں کہ بات تو مولانا خادم حسین رضوی کی ٹھیک ہے لیکن ہماری کچھ مجبوریاں ہیں، چاچا ادھر ہے، ماما ادھر ہے، فلاں ادھر ہے۔ یہ میں نو بھی سوچنا چاہیے اگر مولوی فاروق الحسن دے دلے چے خیال ہے تو انہوں اپنی اصلاح کرنی چاہیے۔ اللہ سارے نو ہدایت عطا فرمائے، اللہ سارے نو ہدایت تے زندہ رکھے اور ہدایت تے موت دے وے۔ اللہ دا قرآن پڑھیے تو سبحان اللہ ایک نعرہ سنا دے ہو، میں نو پتہ لگے کہ کتنے بیدار بیٹھے ہو، تقریر شروع کریے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت یا رسول تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ پڑھیے قرآن جی۔ پیرو تسی کھڑے ہوئے ہو، میں نے شرم محسوس ہو رہی ہے، یا کرسی منگوا لے ہو پیرہ واسطے تے اس طرح استاد سنا کہنے ہوتے ہیں۔ میں نے اچھی طرح یاد ایک موقع دے کسے کیا سی کہ جی خادم حسین رضوی صاحب جی سادات دی جڑی ہے نا عزت نہیں کر دے تے آپ نے ایک جملہ فرمایا سی، اس ٹائم سید سرور شاہ صاحب بخاری بھی بیٹھے ہوئے سن۔ آپ نے فرمایا میں تے سمجھنا کہ دعا دی قبولیت ہوندی ہے کہ کسی سید او سید جو اپنے نانے دی عزت واسطے غیرت مند ہوئے اسے ایسے سید دے قدمہ دی خاک سیر تے رکھ کے دعا منگی جائے تو مالک جلدی قبول فرما لیں۔ ساڑھے تو ود کے کیڑا بندہ ہے جڑا مصطفیٰ کریم دے جناب خاندان نل پیار کردہ ہوئے۔ اس واسطے یہ آل رسول دی محبت ہے کہ یہ سارے ساڑھے نل پیار کر دینے صرف اس واسطے
کہ استاد کہنے ہوندے نے کوئی یار دی گل سنا ملا نہ لمے پینڈے پا ملا نہ علماں وچ پھسا ملا بس اس واسطے ایک کرسی دے تے بیٹھن دی کو وجہ ہے نہ جناب انجینئر صاحب تو میں بہتر ہاں نہ شاہ صاحب تو بہتر ہاں نہ قبلہ پیر صاحب نہ جناب اعلیٰ بھائی جان اے سارے جتنے ساڈے شیر بیٹھے نے حضور دی عزت دے پہرے دار انہاں وچوں میں کسے تو بہتر نہیں بلکہ میں سمجھنا کہ میرے جیسے گناہگار دے عیب کھل جان تے شاید دنیا ساڈے جیسے بندیاں دے جنازے بھی نہ پڑے اے تے رسول اللہ دی برکت ہے نا جنہاں کرم دی چادر ساڈے عیباں دے اوتے پائی ہوئی ہے تے صرف اس واسطے کہ اسی انہاں دی عزت دی گل کرنے ہیں تے اے پکی بات ہے اگر میں اور تسی اسی چاہنے ہیں کہ ساڈے عیب نہ کھلن تے آؤ اج حضور دی عزت دے پہرے دار بن جاؤ دوواں جہاناں وچ عیباں دی پردہ پوشی چاہندے ہو کہ مصطفیٰ دی عزت دے پہرے دار بنو او عزتاں والا حبیب ہے اور او میرا رب او عزتاں والا ہے جنہیں فرما وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ عزت اللہ کے لیے اللہ کے رسول کے لیے اور عزت ایمان والوں کے لیے اللہ رسول دی عزت دی گل کرو گے تو ایمان والے نو عزت لبے گی ورنہ ایمان والے نو عزت نہیں لبنی پہلے اللہ تو دے حبیب دی عزت ہے قرآن پڑھیے جی گرمی ہے اور سارے نو ہے سانو اس وقت زیادہ فیل ہوندی ہے کہ تسی صرف سن رہے ہو اسی زور لا بھی رہے ہیں تو تواڈے سامنے بیٹھے ہیں میں اس واسطے گزارش کر رہا سا کہ بلا شک تھوڑی تھوڑی سبحان اللہ آکھو پر اتنی ضرور آکھو کہ بھی تواڈا احساس ہوندا رہے کہ تسی جاگ دے پے ہو تسی تھک نہیں گئے اک نہیں گئے اور میں اتنی دیر تقریر کراں گا جتنی دیر تک میں محسوس کراں گا کہ تسی سنن دے موڑے چو گھڑی میرے سامنے ہے اور میں نو بھی احساس ہے ساری حبس دا بھی ساری تکلیف دا بھی تے انشاءاللہ میں جلد تواڈی جان چھوڑ دیاں گا لیکن میری شرط ہے کہ جتنی دیر تقریر سننی ہے میں نو محسوس ہونا چاہیے جنہاں نو میں سنان آیا وہ سنن دی نیت نال آئے خالق کائنات نے ارشاد فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اے نبی دے گھر والے اور رب دا ارادہ بن گیا ہے ہر ناپسندیدہ چیز تانے کولوں دور کر دے تے تانوں ایویں پاک کرے جویں پاک کرن دا حق ہوندا آیا میرے آقا دا گھرانہ پاک ہے ہر ناپسندیدہ چیز کولوں او بزدلی ہوئے تاویں او میرے آقا دے گھرانے تو دور ہے او بخیلی ہوئے تاویں دور ہے او دین دے نال جناب اعلیٰ دین دے معاملے دے اندر جناب اعلیٰ سستی ہوئے ہوندے تو ہی پاک نے او جناب اتنے پاک نے جتنا سوچ کیتی جا سکتی ہے اس واسطے تے اعلیٰ حضرت بولے تیری نسل پاک میں ہے بچا بچا تیری نسل پاک میں ہے بچا بچا نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا آئیے جناب اعلیٰ کے حسین پاک دی گل سننا آئے تے میں سنا منایا میرے آقا نے فرمایا حسین منی وانا من الحسین ایدہ ترجمہ استاد جی کر دے ہوندے نے حسین میرا تے میں حسین دا جن دی شان اتنی ہوئے اور میرے کریم آقا مونڈے تے بٹھا کے جس شہزادے نو فرماون تو سواریاں وچوں بہترین سواری ہے یا فرماون تو وزن وچوں بہترین وزن ہے تے تیری سواری سواریاں وچوں بہترین سواری ہے جناب اعلیٰ ہستی نے جناب اعلیٰ جو مصطفیٰ دے کندھے دے ہوتے آکے سوار ہون یا پشت تے سوار ہون میرے آقا خطبہ طویل فرما دے نے اے او ہستی نے جناب اعلیٰ جو خطبے دے دوران مسجد چاون آقا خطبہ روک کے انہوں اٹھا لے اونچی بولو اتنی شانہ والا حسین جدو دین تے وقت آیا ہے نہیں آکیا ہم تو جناب اعلیٰ پیر ہوتے ہیں
ہمارا کیا کام ہے سیاسی معاملات میں پڑھ کے جناب حکمرانوں کے خلاف بات کرنا؟ ہمارا تو مقصد ہی نہیں ہے، ہم تو اللہ اللہ کرنے والے لوگ ہیں۔ ہمارا کیا معاملہ ہے حکومت سے بات کرنا؟ ایتھے پہلے بندے تو لے کے آخری بندے تک میں پورے دعوے نال گل کر رہے ہوں جڑے کہندے نے پیراں تے مولویاں دا سیاست نال کی کم ہے۔ پوچھو کہ امام حسین پاک نے یزید دی سیاست مداخلت کیتی ہے کہ نہیں کیتی ہے؟ تے تانوں پتہ لگے گا جدو یزید جیسا ظالم حکمران حکومت چایا ہے، آپ نے فرمایا اسا مدینہ تے چھوڑ سکتے ہیں لیکن مدینے والے دی سیاست دے خلاف کسے دی سیاست قبول کر سکتے؟ اس واسطے گل ذہن دے اندر رکھنی پوے گی، اگر حسینی مزاج ہے تے سیاست بھی حسین والی ہے، اگر جناب اعلیٰ گل حسین پاک دی کر دے ہو تے حسین دی سیاست دا انداز بھی سامنے ہونا چاہیے دایا۔ اے سارے بندے کہہ رہے مولوی صاحب ایمیں دی کربلا سناؤ مدینے تو شروع کر کے واپس مدینے تک، میں کہتے تو سن لیا مدینے ہو امام ترے ایویں گزر دے جناب کعبے تے جناب اعلیٰ، کربلا تو تے کوفے تو تے جناب اعلیٰ، اے شام تو گزر کے واپس مدینے آئے، لیکن یہ نہیں پوچھیں گا کہ کیوں آئے، یہ تو پوچھیں گا آئے نویں گل سنائیے جی مولوی نے جڑا واقعہ پہلے نہیں سنے، اچھا جی لیکن کیوں آئے اے گل کرو تو پھر منہ بنا لینا۔ دیکھو جی مولوی نے کیسی بات کر دی، مولوی نے وہی گل کیتی ہے جیڑی مولوی نو کرنی چاہی دی۔ کی خیال ہے جی؟ یہ بالکل وہی گل ہے کہ بچہ بچپن تو پیٹ دی خرابی دی وجہ تو نو نہال پیندا ہوئے تے وڈا ہو جائے، انہوں دمہ ہو جائے تے ہون ڈاکٹر آکھے کہ انہوں پلاؤ کڑوی دوا ہائیڈرالین، وہ آکھے نہیں جی میں تے نو نہال پیندا، تے ڈاکٹر نے کی کہنا ہے گل مرضی تیری نہیں چلنی، مرضی ڈاکٹر دی چلنی کہ پتر تیرے واسطے بہتر ہی ہے، تیرے واسطے فائدے مند ہے، اس واسطے گل چسکے دی نہیں ہے، گل تواڈے فائدے دی ہے کہ تساں سوچ کی رکھنی ہے، تساں کس سوچ نو سامنے رکھ کے کربلا سننی ہے تاکہ میں نو سناون دا بھی جناب اعلیٰ پتہ لگے میں سنا رہا ہوں، تو انہوں سنن دا بھی پتہ چلے کہ تسی سن رہے ہو۔ میرے امام عالی مقام مدینے تو اس واسطے نکلے کہ یزید اس وقت بیعت ہوندی سی، آج دے دورے چاہتا ہے ووٹ، یزید اعتماد دا ووٹ لینا چاہتا سی حسین پاک تو، آپ نے فرمایا حسین پاک نانے دا مدینہ چھوڑ سکتے نے، یزید جیسے بندے نو ووٹ دے سکتے نہیں۔ اے طریقہ کار نے زمانے نال بدل دے رہے، ٹھیک ہے پیارے؟ آئیے جی میرے امام تشریف لے کے گئے، حاکم مدینہ نے بلایا تو انہیں دسیا کہ جناب یزید نے تواڈی بیعت دا مطالبہ کیتا ہے، آپ نے فرمایا میرے جیسا بندہ لوک لوک کے بیعت کر سکتا ہے جنہوں سارا جگ جاندہ ہوئے کہ مصطفیٰ دے اکھاں دی ٹھنڈک ہے؟ انہیں کیا حضرت جی میں مجبور ہاں، آپ نے فرمایا جی تو مجبور ہیں تے اسی بھی کسی دے تو مجبور ہاں۔ ایک ہے کہ آپ ٹرے تے مروان کہندہ جی پھاڑ لو اے پھر قابو نہیں آنگے، انہوں نے اتھے گرفتار کر لو، تے آپ نے ہمیں تلوار کھیچ کے فرمایا میں نو جاندہ ہے میں علی دا بیٹا ہوں، حیدر کرار دا بیٹا ہوں۔ پھر میں نو یاد آیا میں تقریر سنانا ہونا کہ اس جملے نال وہ بچپن دا واقعہ اگر اٹیچ کرو تے گل سمجھ آ جائے گی کہ امام علی مقام تے حضرت امام حسن پاک کشتی لڑ رہے سن، گھارے تے حضور تشریف لے آئے، نبی علیہ السلام نے فرمایا حسن حسین دے بازو تو پھاڑ، اینی گردن تو پھاڑ، اینی لت تو پھاڑ، اینو اتھو پھاڑ، تے سیدہ پاک نے دیکھیا نا تے کہنی ہے یا رسول اللہ ابا جان حسین تے چھوٹا ہے، تسی وڈے نو دا دس رہے ہو تے او تے ویسے ہی وڈا ہے اندے کولوں۔ میرے کریم آقا نے فرمایا میں حسن نو دا اس واسطے دس رہا کہ حسین نو جبریل خود دس رہے ہیں، اور جنوں لڑن دے دا جبریل دسے کسے دی جرت ہے سی جڑا اس حسین دے سامنے آگے۔ اس واسطے گل صرف امتحان سی جڑا مالک دے حضور پیش کرنا سی، تو آڈے میرے جیسے بزدلوں نو سہارا دینا سی حسین پاک نے، ورنہ میرا کلہ حسین پورے یزیدی لشکر واسطے کافی سی۔ سمجھ آئیے؟ آئیے جی ہون سناواں تانوں واقعہ، اس تو بعد پھر درمیان یا آخر اندہ نتیجہ پیش کریں گے تے پھر تقریر مکائیے انشاءاللہ۔ سبحان اللہ آکھو جی گل آئیے جناب اعلیٰ میرے امام علی مقام نے جس ویلے بیعت دا انکار کیتا ہے
آپ واپس آئے اپنے اہل خانہ نو تیار کیتا ہے رات دا وقت عشاء پڑھ کے نانا دے پاک روزے تے آیا تے آکے سلام کر دینے السلام علیکہ یا جدی اے میرے نانا جان تاڑے تے سلام ہوئے ایک کہنے ہیں میرے آقا حسین تی آنکھاں برس پہیا تے ہاتھ میرے آقا حسین نے نانا پاک دی قبر انور تے رکھے آیا تے جناب اعلیٰ انہاں پازوان دے ہوتے میں جناب اعلیٰ سر رکھے آنکھاں بند ہوئیا سامنے رسول اللہ دی زیارت ہوئی ہے میرے کریم آقا دو عالم دے گیار کی تھی ہاتھ جوڑ امام نے عرض کی تھی تیرا پیارا حسین ذیشان چلے تیری مہر نبوت تے بین والا چڑھ کے نیزے تے پڑھن قرآن چلیا آویک سکینہ تشہر بانو لال اکبر باس جوان چلے اسو پھر مسافر نہیں ہونا تیرے دین توڑ قربان چلیا میرے آقا حسین آپ نے نانا جان دی زیارت کر کے آگیا اجازت دے دے ہو نانا جی تاڑے دین تے قربانی دے من جا رہے ہو میرے آقا نے دعا فرمائی اللہم آتی الحسین صبر و اجرا یا اللہ میرے حسین صبر بھی دے بھی اندے صبر دائن و اجر بھی دے بھی میرے آقا حسین نانا جان تو دعا لے کے بھائی حسن دی قبر تے آیا پھر جناب اعلیٰ اپنی اماں جان دی قبر تے آیا تے ماں تے میرے جیسے جناب اعلیٰ گناہگار دی کیوں نہ ہوئے سفر تے جانے اماں نو جس ویلے بندہ ملتا ہے پلے کی رہن آیا تے وہ بندہ جی دی ماں دنیا چھوڑ گئی ہویا ان دے کلو جا کے سوال کرو جس ویلے ماں دی قبر تے آخری واری بندہ سلام کر کے سفر تے نکل دائے کلیجے تے کی گزرتی ہے آج میرے امام اپنی اماں دی قبر تے آیا او میری ماں او قرآن دی لوریاں دے وڑالی ماں آج آخری واری تیرا پتر آیا ہے تے پڑھ فاتحہ ماں دی قبر تے شاہ امام حسین پکار دے میرا بولیا چالیا معاف کری سلام ہونا آخری وار دینے میرے آقا حسین مدینہ چھوڑ کے آئے جناب اعلیٰ مکہ دے اندر 4 مہینے شعبان رمضان شوال ذکات اور ذوالحج 8 دن آپ رہنے جناب اعلیٰ مکہ شریف ہے جا پھر جب محسوس ہویا ہے کہ جناب اعلیٰ جانا پہنا ہے دین دی بقا و عزت و حرمت واسطے ورنہ حرم دے اندر خون ریزیدان دیش آیا ورنہ خانہ خدا دی حرمت بمال ہونے دا خطرہ آیا میرے آقا حسین نے حج نو عمرے وچ بدلے آئے تاکہ قیامت تک دے مسلمانوں نو پتہ لگ جائے تاکہ کالا خطا
لڑائی تو لے کے پشاور تے کراچی تک تے مسلماناں نو پتہ لگ جائے تے حسین دا طریقہ سی جدو دین تے مشکل وقت آیا ہے انہیں حج دا احرام جناب اعلی بدل کے جناب اعلی حج نو عمرے وچ انہیں دین دے پہرے نو ترجیح دیتی ہے انہیں نہیں کیا کہ آدھا گھنٹہ دھوپ وچ کھلو جاؤ اسلام تو مصیبت ٹل جائے گی انہیں نہیں کیا آدھا گھنٹہ جناب اعلی قطبے پکڑ کے احتجاج کر لو تے جناب اعلی مصیبت اسلام تو ختم ہو جائے گی حسین نکلیا میدان حسین میدان چ نکل کے جناب اعلی دس چھوڑے آئے تاکہ قیامت تک کدی کشمیر تے فلسطین دی بیٹی پکارے تے حکمران کل کوئی بہانہ نہیں ہونا چاہیے کہ ایسی کی کر دے جی ساڑھے واسطے کی حکم سیا حسین دس کے گئے نا باہمیں 72 کیوں نہ ہون نال لے جاؤ اسلام دی عزت واسطے نکلنا ضروری ہے کیونکہ حج دی قضا ہو سکتی ہے لیکن دین دے پہرے دی قضا کدی نہیں ہو سکتی میرے آقا حسین جناب اعلی آپ سفر فرما کے جناب نکلے نے تشریف لے کے 2 محرم نو کربلا وچ آیا حتیٰ کہ جناب اعلی یزیدیاں دے طرفوں حکومت دے طرفوں پیشکش ہوندی ہے کہ جناب اعلی بیعت کر لو یزید دیا میرے آقا حسین نے فرمایا ہاتھ میں کٹا سکدا ہاں پر ظالم دی مضبوطی دا ذریعہ نہیں بنا سکدا حتیٰ کہ 7 سید تے پانی بند ہو گیا آیا جس ویلے پانی بند کر دیتا ہے سادات دے ہوتے 7 8 تے 9 نامی دی جناب اعلی رات آئی ہے میرے آقا حسین رات کو اپنے ساتھیانوں جناب اعلی بلا کے فرماندے نے جنہیں جانا ہے میں نو چھوڑ کے چلے جاؤ جیڑا جانا چاہتا ہے میں نو چھوڑ کے چلے جاؤ اے نہ ہوئے کہ جناب اعلی تساں میری وجہ تو تساں تکلیفہ میں چاہ جاؤ او مسلم لیکن ساتھی سن میرے آقا حسین دے جنہ آکھے آئے جنہ آکھیا جناب اعلی مرنا گوارا ہے لیکن تینوں چھوڑنا گوارا کوئی نہیں پھر سنت میرے مولا حسین والی میں ادا کر دے دیکھیا 14.5 صدیاں تو بعد اس مرد کلندر نو جو ویل چیئر تے بیٹھا جنہ نا زمانہ خادم حسین رضوی دے نال جان دا آیا کہ جس ویلے جناب اعلی ریمانڈ دا وقت آیا تے اسی کٹھے ہوئے تے جس ویلے جیل دا وقت آیا جناب اعلی تے میں نو بار بار کہندا تو کہہ دے تسی سارے کہہ دے ہو ساڈا جناب اعلی اندر کوئی تعلق نہیں تسی جاؤ کوئی بات نہیں شیرو تو باہر جا کے حضور دے دین دا کم کرنا میرا کی ہے باہر بھی دیکھنا ایک دن آئی جانی ہے کیوں نہ اتھے رسول اللہ دے نام دیا جایا کہ میں سوچن سے مجبور ہو گیا کہ 14.5 صدیاں بعد اس جناب اعلی دھرتی دے ہوتے اس مولا حسین دا خادم اتنا دلیر ہے کہ پھر میں سوچن سے مجبور ہونا اس ویل چیئر تے بیٹھے خادم دا مولا حسین کتنا دلیر ہوئے گا تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ میرے آقا حسین فرماتے ہیں چلے جاؤ میں اندروں کہہ رہا ہوں دلوں کہہ رہا ہوں کسے تے ناراض نہیں میں اپنے بابے علی کولوں جنت دا ٹکٹ بھی لے دیاں گا نانے محمد عربی تو آپ کوثر دا پیالہ بھی لے دیاں گا کوئی نہیں جا رہے ہو آپ نے چراغ بجھائے زمانہ پھر بھی نہیں جا رہے ہو تے جناب اعلی پھر بھی نہیں جا رہے میرے آقا حسین فرما دینا چراغ بوجھ گئے جی بوجھ گئے فرمایا چلے جاؤ میرے تم کسے نو شرمندگی ہوئے تے میں نظرہ تھلے کر لینا باہر پیسے بھی دروازے تے رکھ دیتے نے لے جاؤ سواریاں باہر بنیاں نے لے جاؤ کل یزیدیاں ویسے بھی لٹ لینیاں نے توڑے کم آ جاون تساں چلے جاؤ ہو سکے تے میرا خاندان مدینے تک پہنچا دینا ہو سکے تے میرے اہل بیت رو مدینے تک پہنچا دینا لیکن جناب اعلی ساتھی نہیں جا رہا جدو چراغ جلیا حبیب ابن مظاہر 80 سال دے بڑھے بابے نے کھڑے ہو کے ہاتھ تلوار پکڑ کے آکھیا سی میری چٹی داڑھی ویکھ کے میں نو بڑھا نہ سمجھ حسین اگر میں نو بوڑھا
بڑا سمجھ کے لگ دایا تیرا لشکر کمزور لگے گا تیرا لشکر بے زور تے بے آسرا لگے گا تیرے میں نہ کرو میں نو لشکرے چو کڈن دی گل نہ کرو اے تلوار پکڑ کے میری گردن اتار دے ہو میں اپنا خون تو نو معاف کرنا وا میں قیامت تک دے لوگاں نو دس کے جانا چاہنا وا حسین دے لشکرے چ بندہ بڑھا ہو سکدا ہے بھوکا پیاسا ہو سکدا ہے لیکن باطل دے کے گردن جھکاون والا نہیں ہو سکدا کیونکہ یہ دل بھی حسین ہے یہ جان بھی حسین ہے الحمد کے اپنا تو ایمان بھی حسین ہے الحمد کے اپنا تو ایمان بھی حسین ہے لبیک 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 یا رسول اللہ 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 تاجدار ختم نبوت یا حسین یا حسین یا حسین یا حسین یا حسین تاجدار ختم نبوت آئیے جناب اعلیٰ میرے آقا حسین فرماندے نے چلے جاؤ لیکن اگے ساتھی حسین دے فرما جانا آپ نے دعا فرمائی یا اللہ میرے ساتھی میں نو چھوڑ کے نہیں جاندے انہوں اتھے بیٹھے جنت دے گھر دکھا علماء بیٹھے نے پوچھو انہوں کولوں کہ چلو حسین پاک دے اس دعا دے ہوتے تھے کسی نو اعتراض ہو سکتا ہے کہ دیکھیں جی وہاں پانی نہیں ملا تم جنت کی بات کرتے ہو جنت کے گھروں کی بات کرتے ہو تے وہ بھی کچھ لوگ گلہ کر دینے کہ اگر نبی علی کچھ کر سکتے تو کربلا میں آ کے جناب ان کو بچا لیتے تو میں انہوں نے کہنا چاہنا یہ تو وہی گل ہوئی کہ کوئی آکھے کہ ہیڈ ماسٹر دے پتر جناب امتحان اچھ کیوں آیا کہ ہیڈ ماسٹر دے طاقت ہوندی تے جناب بغیر امتحان دے انہوں سرٹیفکیٹ دے دیندہ وہ بھائی دے تے دیندہ لیکن دنیا کہندی کہ اس قابل نہیں سی کہ جتنی وڈی نو ڈگری مل گئی ہے اس واسطے امتحان ضروری ہے تاکہ لوگاں دے منہ بند ہو جان میرے آقا نے فرمات دیتا کہ ان الحسن والحسین سید شباب اہل الجنہ بے شک حسن حسین جنتی جوانہ دے سردار نے میرے آقا نو پتا سی کہ ہمیں کوئی اٹھ کے پھر گل نہ کرے کہ اپنے سن نہ حضور دے اس واسطے جنت دی سرداری دی گل کر دیتی جدو نیزے تے قرآن پڑھیا نا حسین نے دنیا من گئی ہے ایمیں نہیں سردار بنایا جو دیکھے حضور نے ویک کے بنایا حضور دی آنکھاں دیکھ رہی ہیں سن جو زمانے دی آنکھ نہیں سی دیکھ سکتے دیکھ کے بنایا یہ ہر ایک دے واسطی گل ہے کہ 3-4 دن دا پیاسا ہوئے تے پھر بھی میدان دے اندر لاشاں بھی اٹھائے تے پھر بھی آکھے اللہم تقبل منا حاضر القربان یا اللہ میرے والوں ایک قربانی قبول کر اے لے کے تو راضی ہیں تے میں بھی راضی ایک چھوٹی گل ہے آج کسی دا کوئی 18 سال دا پتر گیا ہوئے پچھوں دے کولوں ایتھے کی تکلیف ہوندی اسی کئی دیکھے نے کہ جناب پتر اجے مریا نہ ہوئے خبر آوے صرف کہ مر گیا تے ان دی خبر دو تے پیو مر جاندے نے اٹیک ہوندے لکھاں سلام نہیں حسین دے ہوتے جنہیں جناب دودھ پیندے بال دے بھی لاشا چکے ہے تے جناب اعلیٰ 18 سالہ دے جوان دا بھی لاشا چکے ہے تے متھے تے ایک باری بھی وٹ نہیں آیا کہ کی ہو گیا ہے فرما مالک کے سارا کچھ لے کے تو راضی ہے تے گواہ ہے تیرے تے تیرا حسین بھی راضی اس واسطے اسی کربلا امام علی مقام نو مجبور نہیں سمجھتے امام پاک نو مظلوم سمجھنے میرے امام دوتے ظلم دی انتہا ہوئی ہے لیکن میرے امام مجبور نہیں سن میرا امام مالک دے طرفوں اس مرتبے دے ہوتے فائز سی کہ ایک انگل دا اشارہ کر دیں دیتے 20,000 دا لشکر اونجی زمین اچھ گھر کو جاندہ لیکن میرے آقا حسین واہ واہ اگر میں گل کراں تو میاں محمد بخش بولے کچھ ہی بولو آپ فرماندے نے قوت ہوندیاں زور نہیں لایا
تے بیٹھے من رضا تے دنیا تو پیاسے تو گئے او دین دنیا دے سائیں۔ اس واسطے میرے آقا حسین آپ نے ساتھیاں نو فرمایا ساری رات رج کے قرآن پڑھو تاکہ پتہ چلے سادات دے گھروں قرآن نہیں ختم ہو سکتا، ایندی آواز ختم ایندی صدا ختم نہیں ہو سکتا۔ تے اے توانوں تے میں نو بھی چاہیے دے کہ کدی تے میں نامی دسویں دی رات گزاری ہے جے میں میرے امام حسین نے گزاری، رات ساری نوہے سن دیں گزر گئی، رات ساری جناب اعلیٰ اپنا موبائل چلانے گزر گئی، نہ قرآن دا پتہ نہ حدیث دا پتہ۔ میرے آقا حسین نے نامی تے دسویں دی درمیانی رات منجیاں موندیاں نہیں ماریاں، میرے سخی حسین نے اس رات بھی بیٹھ کے قرآن پڑھے آئے تو پھر دسے آئے کہ 7 تو لے کے 10 تک ننگے پیر ٹرنا اے میرا مشن نہیں، 7 تو لے کے 10 تک منجیاں موندیاں مارنیاں میرا مشن نہیں، بلکہ بھوک تے پیاس جدو شروع ہوئے اس ویلے قرآن دی تلاوت اور ذوق پیدا ہو جانا، اے حسین دی سنت ہے۔ خیر میرے آقا حسین ساتھیاں نو کیا قرآن پڑھو تے یزید دے لشکر علی بھی بول اٹھے، انہیں کیا حسین دے خیمے چو قرآن دی انج آواز آندی سی ہر پاسو قرآن پڑھن دی جی میں شہد دیاں مکھیاں دے بھن بنامن دی آواز آندی۔ خیر تہجد دا وقت آیا، اذان تو تھوڑی دیر قبل میرے آقا حسین فرماندے ہیں علی اکبر ذرا میدان دا معائنہ کر کے آ، تو شبیہ مصطفیٰ ہیں، میرے نانا مصطفیٰ دی شبیہ ہیں، تیری شکل ویکھنے آ تے سونے محمد عربی دی یاد آ جاندی ہے، جا میرے شہزادیا تیرے نانے دی سنت جنگ تو ایک رات پہلے میدان دا معائنہ کر دے سن، ذرا ویکھ کیا میدان دی کیفیت کیا آئے نے جناب علی اکبر آ کے جناب اعلیٰ میدان دا معائنہ کیتا ہے، جناب اعلیٰ دوویں لشکران دے درمیان ہور تے کچھ نہیں نظر آیا، دیکھے آئے جناب پردے دار خاتون بیٹھیاں نے، پردے دار خاتون بیٹھ کے زمین تو پتھر تے کنڈے ہٹا دیا، نالے پڑھ رہی ہیں اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ۔ حضرت جناب علی اکبر آپ فرماندے نے بی بی جی کون ہو تسی تے اس جگہ تے تہاڈا کی کم ہے دوویں لشکراں دے درمیان تے سانو دسو تے صحیح تانوں کی پریشانی ہے؟ انہاں کوئی گل نہیں کیتی، بس اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ پڑھیا، انہاں دی آواز دے دکھ تے درد محسوس ہویا، سید زادہ شریف شرافت دا پہ کرے حیامہ دا پہ کرے حسین دا لال جو ہویا، واپس آ کے کہندے نے بابا اور تے کچھ نظر نہیں آیا، ایک بی بی نظر آئی ہے میں نو، لیکن بڑے پردے دے اہتمام نال زمین تو پتھر ہٹا کے کنڈے ہٹا کے اِنَّا لِلَّهِ بھی پڑھ رہی ہیں، میں نو نہیں پتا چلیا کون ہے، میں پوچھیا بولیاں بھی نہیں ہیں۔ میرے آقا حسین آپ نے فرمایا میرے مالک میں تیری رضا تیرا دیا، آپ نے بھی اِنَّا لِلَّهِ پڑھیا تے شہزادہ کہنا آیا بابا میں نو دسو تے صحیح ہے ماجرا کیے؟ فرمایا بیٹا جس بی بی نو دیکھ کے آیا ہے او کوئی اور نہیں ہو میری اماں فاطمہ الزہرا ہے، جو مدینے تو چل کے میری شہادت والی جگہ نو دیکھنا یانا تے انہوں صاف کرنا یانا اپنی چادر نہ آیا، کل میرے پتر نے تے سجدہ کرنا آیا، تے سجدے وچ اپنی گردن کٹانی ہے، اس واسطے میری ماں مدینہ تو چل کے کربلا آنا ہے۔ او مسلمانوں وقت گزرے آئے، علی اکبر پاک نے اذان پڑھی آخری واری فجر دی تے آخری فجر دی جناب اعلیٰ جماعت میرے آقا حسین نے کرائی، آخر کار جناب اعلیٰ اشراق دا وقت آیا ہے، میرے آقا حسین نے دیتا خطبہ اتمام حجت دا خطبہ دیتا ہے، اگر حق داران دا حق پچھانو، ایک ہے کہ کالا خطائیے چاہ کے مولوی فاروق علیہ السلام کے گل کرے جناب اعلیٰ کس چیز دی کے لوگوں میں حضور دی حدیث پڑھ رہے ہوں، اگے حضور دے نوکر آکھن سبحان اللہ، میں آکھاں کہ میں آقا دا فرمان پڑھ رہے ہوں، اگے حضور دے نوکر آکھن سبحان اللہ، ذرا میں تصور کر کے
خود حسین ہومن سامنے تے آکھن میں تواڈے نبی دی بیٹی دا بیٹا میں اپنے نانا جان تو سنیا میرے نانا جان فرمایا جڑا بادشاہ اللہ دے حلال نو حرام کرے تے حرام نو حلال کرے رب دیاں حداں توڑے تے کوئی بندہ جناب اعلیٰ اس ویلے مسلمان ہاتھ نال یا زبان نال جناب اعلیٰ ان دے ظلم نو روکن دی کوشش نہ کرے اے اللہ دا حق ہے کہ چاہے جتھے بادشاہ دا حشر ہوئے نال اس بندے دا بھی اندر نال کر دے تے میں نہیں چاہتا کہ جو یزید نے کیتا ہے قیامت والے دن ان دی وجہ تو تساں تے میں اسی سارے اس جرم دے وچ شریک ہوئی ہے میں تانوں دعوت دے رہا ہوں آؤ یزید دے مد مقابل میرے نال کھڑے ہوو اگر حقداراں دا حق پچھاڑو میرے علاوہ کوئی نہیں روح زمین تے جو تواڈے نبی دی بیٹی دا بیٹا ہویا اگوں جواب ملے آیا حسین ساڈے والا جا حکومت ملے گی بات تمہاری سچ ہے کہ تم واقعی سچے ہو واقعی تم نے ایک آدمی ہو لیکن لا اینڈ آرڈر کا مسئلہ ہے لیکن تم نے حکومت کی ریٹ کو چیلنج کیا ہے ہم یزید سے تنخواہ لیتے ہیں ہماری مجبوریاں آیا میرے آقا حسین نے فرمایا اگر گل حکومت دیئے کہ میں نو اس واسطے بلان دے ہو کہ میں نو حکومت دا حصہ لے دے ہو نہ یزید رہنا نہ دی حکومت رہنی لیکن جنت میرے رب دی صدا رہنی جن دی بادشاہی دا اعلان میرے حبیب نے میرے تے میرے بھائی واسطے کر چھوڑیا کہ ان الحسن والحسین سید شباب اہل الجنہ اس واسطے کہہ رہے ہیں آج صدیاں بعد زمانہ من گیا ہے گل جو میرے لجپال کریم آقا دو عالم نے کیتی سیا میرے لجپال حسین کریم نے کیتی سیا کیڑی گل میرے حسین پاک نے کیتی ہے جناب اس ویلے کہ یاد رکھنا یزید دی حکومت صدا نہیں رہنی تے میرے رب دی حکومت نو زوال نہیں ہو سکتا اور آج اسے مالک نے دکھایا ہے دنیا دے سامنے کہ یزید دا نام بھی گالی بن گیا ہے حسین دا نام بھی عزت بن گیا ہے آج دنیا منن تے مجبور ہو گئی ہے کہ نہ یزید کا وہ ستم رہا نہ زیاد کی وہ جفا رہی جو رہا تو نام حسین کا جس زندہ رکھتی ہے کربلا جو رہا تو نام حسین کا لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت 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 تو میں پوری ذمہ داری نال کہہ رہے ہیں میرے سمیت میں تو تواڈے سامنے کتنی باری پانی پی چکے ہیں میرے سمیت ایتھوں لے کے آخر تک جو مولا امام علی مقام دا غلام کھڑا ہے 4 گھنٹے سانوں نہیں ہوئے اتھے بیٹھے ہوئے بغیر پانی پیتے ہوئے 4 گھنٹے تو کیفیت دا مسلمان اندازہ لا برداشت نہیں ہو رہی حوصلہ ویکھو نہ 4 دن دے پیاسے ہوون تے پھر بھی انج گل کر رہے ہیں جویں انہاں تو رجا زمانے چ ہے ہی کوئی نہیں اندازہ لاؤ کیسی گل کر رہے ہیں کہ میں بیعت نہیں کر سکتا بھائی جو کرنا ہے کر لے اس واسطے نہ لینا امام پاک دا سوکھ ہے حسین دا کردار اپنانا اصل امتحان اے ہے اور اے بڑا اوکھ ہے اللہ توفیق دے وے نبھاون دی آمین کہہ دے دیکھو جی دوسری برادری 10 دن چھریاں چاقو مار کے خوش ہو گئی تے اسی سنی 10 دن نیازاں پکا کے خوش ہو گئے کردار حسینی کتے گئے سوال ہے ظالم دے گے حق بولن والا او کردار حسینی کون زندہ کرے گا
یہ تساں سا کدی اندر دیکھے کہ گستاخ رسول عورت نو رہا کر کے فخر کرن والے اون دے نال اج بھی دنیا کھڑی ہے کہ نہیں کھڑی؟ کئی کچھ کھڑی ہے، چاہے تھوڑے کھڑے نے، کھڑے تے ہیں جنہیں آکھیا کہ جناب ایک بڑے مضبوط مذہبی گروہ کو ہم نے جیلوں میں ڈال کے آسیہ ملونہ کو رہا کروایا. یہ ساریاں چیزاں دیکھن دے باوجود بھی دنیا کچھ کھڑی ہے کہ نہیں کھڑی؟ کشمیر دا سودا کرن دے باوجود بھی دنیا اجے تک کچھ کھڑی ہے کہ نہیں کھڑی؟ سوال اتنا پیدا ہوتا ہے کہ حسین پاک دا ذکر سنن تے اسی سارے بج کے آ جانے ہیں، کیا لبیک والے، کیا بلے والے، کیا تیر والے، کیا نون والے، سارے آ جانے ہیں. پیارے ہو، یہ واقعہ صرف سنن واسطے نہیں، اس واقعے تو اپنے کردار، اے شیشہ کردار دا کہ سامنے ویکھ کہ تیرا کردار اتھے کتھے نظر آ رہے ہیں. کچھ بولو اے گل کر دیں فوراں ساڑی طبیعت بھی پریشان ہو جاندی ہے کہ یہ کیا بات ہو گئی. گل ہوئی ہے قیامت تک میرے آقا حسین دا اے احسان رہے گا کہ آپ نے یزید اور یزید نما حکمران نو جیون جوگا رکھیا، عزت قابل نہیں رکھیا ہوں جتنا حکمران جبر کردہ جاندہ ہے. میرے امام دا فیضان ان دے جبر نو اور جناب اعلیٰ ذلیل کردہ جاندہ ہے اور جبر سمیت ذلیل ہو جاندہ ہے حکمران. تجھے میں نے دسو کہ جتنا جبر میرے امام تے ہویا ہے اس سارے کچھ دے باوجود دنیا دے اندر فتح دا اعلان کردار دے لحاظ نال اور دنیا دے اندر موقف دے لحاظ نال یزیدیت نو عزت ملی ہے کہ حسینیت نو عزت ملی ہے؟ کچھ بولو حسینیت نو تو ملے گی. زندہ باد، زندہ باد، مردہ باد، مردہ باد. اس واسطے سارے حضرات یہ گریبانہ جھانکی ہے، آؤ ذرا کربلا چلیے، پوچھئے مولا حسین تسی ساڑھے واسطے کی حکم چھوڑ کے جا رہے ہو، اسی کی کریے تے کی کرنا چاہیے. تقریر تھوڑی جی رہ گئی ہے، گرمی بڑی ہے، ہم تو آڑے بھی میں چہرے دیکھ رہے ہیں تے پسینے نال شرابور جسم بھی دیکھ رہے ہیں تے میں اپنی حالت محسوس کر سکنا. پڑھیے قرآن جی اچھی بولو. میرے مالک کائنات نے جو فرمایا سی قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى. میں اپنی رسالت دا اور کوئی اجر نہیں منگدا، اجر اتنا منگنا میرے قریبیاں مودت کرو. آج جناب اعلیٰ دی وجہ میرے حسین نے دنیا دے سامنے واضح کر چھوڑی ہے کہ اکھاں دے سامنے بھانجے بھی، بھتیجے بھی، جناب اعلیٰ بھائی بھی، اکھاں دے سامنے 6 بھائی ابو بکر، عمر، عثمان، جعفر، عبداللہ، عباس جناب اعلیٰ قربان ہو گئے، لیکن میرا امام پھر بھی میدان دے اندر. اکھان دے سامنے قاسم جیسا بھتیجا قربان ہو جائے، اکھان دے سامنے اونو محمد جیسے بھانجے قربان ہو جاون، اکھان دے سامنے علی اصغر پاک دی ہجکی آخری سنے تے دیکھے بھی صحیح تے اکھان دے سامنے علی اکبر پاک دے ٹکڑے بھی چڑے تیر بھی آکھے یا اللہ میں راضی ہوں تے اکھان دے سامنے بیمار پتر بستر دے ہوتے تڑپدا بھی دیکھے تے پھر جناب اعلیٰ جنگی سامان پا کے آکھے زین اللہ بدین اجازت دے پیو تیرا جا رہے آئے، میرا قافلہ تیرے والے آئے تے پتر آکھے ابا جی میں نو اجازت دے ہوں. فرمانا میرا بچہ کوئی ایک تے تیرے ابے دا گواہ ہونا چاہیے دا. کل نو یزیدی جو آکھنا حسین من گیا سپایت ہوتے کوئی ایک تے میرا گواہ ہوئے جڑا کہ یزید کوشش کر کر کے تھکے آیا، لیکن حسین یزید دی بیعت واسطے راضی ہویا نہیں ہے اور دنیا دے سامنے دس گیا آیا. حالات جیسے ہونا اسی اپنے مالک واسطے کھڑے ہیں، اس واسطے دین واسطے سر قربان واسطے کرن واسطے کھڑے ہیں، چاہے باغی آنکھوں پھر بھی کھڑے ہیں، چاہے جو مرضی آنکھوں پھر بھی کھڑے ہیں، کیونکہ جے کر یار نام دا ملے تانا جھولے پالیے تھے سٹیے نا جے کر یار نام نہیں ملے سونے ہاں جھوٹا لے
हटिए पिछा हटिए ना। जिंदाबाद ताजदार खत्म नबूवत। आइए जनाब मेरे आका हुसैन आपने जनाब आला फरमाया मैं जा रहा हूँ काफिला तुहाडे हवाले। सैयदा ज़ैनब पाक नू फरमाया है जनाब आला नाना पाक दी जनाब आला दस्तार दा मैं वारिस, अम्मा पाक दी चादर दी तू वारिस। ऊंची बोलो अम्मा पाक दी चादर दी तू वारिस, नाने दे दस्तार दी इज्जत मैं नहीं घट होण दी, नाने दी और अम्मा जान दी जनाब चादर दी इज्जत तू घट नहीं होण देनी। ये गल करके मेरे इमाम आए मैदान दे अंदर और दुनिया ने देखे आए मेरे आका हुसैन ने इत्माम हुज्जत दे खुतबे तो बाद मार दिया यजीदियां नु फरात दे किनारे ते आया। दिल कीता पानी पीवा, फिर आख्या इहदे पुत्र प्यासे टुर जावन, भाई प्यासे टुर जावन, में पानी पी सकता है। नाले आवाज आई मेरे हुसैन आजा तेरा नाना मुहम्मद तेरे वास्ते आबे कौसर का प्याला लेके इंतजार कर रहा है। मेरे आका हुसैन जनाब आला मैदान में दोबारा आया। लड़दे सिर दा वक्त देखे मेरे हुसैन पाक ने जनाब आला तलवार रोकी, तयम्मुम करके तत्ती रेत सैयद ने नमाज नहीं थी। पहली रकात दा पहला सजदा है मेरे आका हुसैन दा। आज जनाब आला मेरे आका हुसैन दा सजदा खैमे दे जनाब आला पर्दियां विच सैयदा सकीना पाक ते सैयदा ज़ैनब पाक और पाक बीबियां है मंजर देख रही आना। इस वेले मेरे और तेरे इमाम पाक दी गर्दन दे उत्ते खंजर चलाया जा रहा है ते सैयदा सकीना फरमानियां ने फुप्पी अम्मा मेरे बाबा जान ने ते तलवार भी एक पासे रखी हुई सी, उनके बाद फिर लड़न दा ते जवाब नहीं सी। फिर मेरे बाबा दी गर्दन दे उते किस वास्ते खंजर चलाया गया है। जिंदाबाद जिंदाबाद ताजदार खत्म नबूवत जनाब आला जिस वेले मंजर देखा जा रहा है सैयदा पाक ने फरमाया मेरी शहजादी तेरे जनाब आला बाबे ने अपने नाने नाल वादा कीता सी, वादा पूरा कर चुका है। तू वेख तेरे बाबा नु शहीद करन वालियां दे ज़मीर मर गए। ओ वेख तेरे अब्बे दा सर इन्हां नेज़े ते चढ़ाया, गौर करो ते नेज़े ते मैं कुरान पढ़ रहा है ते दुनिया दे सामने सबक दे गए कि हुसैन बने अली ने कल बला में ये किया साबित रहे जारी जो नेज़े पर तिलावत तो ऐसे हो रहे जारी जो नेज़े पर तिलावत हो तो ताजदारे खत्म नबूवत ताजदारे खत्म नबूवत ताजदारे बिरादरान जिंदा हज़रत इमाम ज़ैनुल आबिदीन पाक ये मैं उन्होंने लोगों वास्ते कहना होना जेडे कहते हैं शुक्र है कि हम गिरफ्तार नहीं हुए।
کہ ہم پکڑے جاتے تو عزت نہ رہتی. اور میں کہ سونیا جیل بے عزتی ہوندے واسطے ہوندی ہے جیڑا کسی دا مال لٹ کے جائے, کسی دی عزت لٹ کے جائے, کسی نو جناب بلا وجہ تنگ کر کے جائے, جیڑا حضور دین دی وجہ تو جیل جائے انہوں بالکل جناب اعلیٰ بے عزتی محسوس نہیں کرنی چاہی دی. جنتی جوانہ دے سردار دے لخت جگر حضرت امام زین العابدین نے ہاتھ ہاتھ کڑیاں تے پیریں چ بیڑیاں پا کے تے مالک کریم دی رضا تے راضی رہ کے دسیا نہیں دنیا نو کہ لطف سجن دم بدم کار سجن گاہ گاہ انج وی سجن واہ واہ انج وی سجن واہ واہ انج وی سجن واہ واہ انج وی سجن. میں حکمرانہ نو کہنا جانا ہوں آج بھی موقع انسان بن جاؤ, قادیانیت دی پشت بنائی کر کے لبیک دے نام تو ہر پیج ختم کرنا لے ہو, اور جناب اعلیٰ سوشل میڈیا تے آوازاں دباونا لے ہو, پرنٹ میڈیا تے کردار کشی کرنا لے ہو, الیکٹرانک میڈیا تے بین لاونا لے ہو. یاد رہنا تاڑے میڈیا دی وجہ تو اسلام نہیں کھڑا آیا, اسلام آج بھی اپنی پاور دی وجہ تو کھڑا آیا ہے. اندے رستے دی دیوار بنان دی کوشش نہ کرنا ہو, نہیں تے پلے کچھ نہیں رہ جانا تو آدھے بعد نہ کہنا کہ کی ہو گیا آیا. اور یاد رکھنا میں آج بھی کہہ رہے ہیں پولیس والے بھائیاں لو کہ آج بھی موقع ہے توبہ کر لو. یہ کی وجہ بنی ہے کہ حرام والی دوسری ویڈیو پولیس کے خلاف ہے اور پولیس کی توہین ہو رہی ہے. یہ پولیس کو سزا مل رہی ہے انہاں کماں دی. جدوں انہاں نے مسیتاں دے دروازے توڑ کے جتیاں سمیت مسیتاں وچ وڑے یہ سزا مل رہی ہے. جدوں لبیک والے بندیاں دے گھراں وچ وڑ کے سامان توڑیا, لبیک والےاں دے گھراں وچ وڑ کے کتاباں دی بے حرمتی کی تھی. آج بھی موقع جے توبہ کر لو تے آئندہ ایسے ہر کم تو اللہ کریم دے حضور پکی سچی توبہ تے نیت کر لو کہ آئندہ کوئی بھی دین دے خلاف حکم آیا تے اسی ہوندے تے نہیں چلنا. ورنہ یاد رکھنا واری سب دی آنی ہے, اساں مسکین اساں کچھ نہیں کر سکتے. او رب بڑا طاقت والا ہے, او بڑا قوت والا ہے, کسے ہور پاسوں ذلیل کروا دے گا تے انہاں بھی ذلیل ہونا جنہاں لبیک دے ووٹ چوری کیتے, انہاں بھی ذلیل ہونا جنہاں گستاخ رسول عورت چھوڑی, انہاں بھی ذلیل ہونا جنہاں شیخ الحدیث صاحب تے بے جرم و خطا جناب اعلیٰ دہشت گردی دے مقدمے بنایا. تے یاد رکھنا اسلام آیا کائیں قیامت تک قائم رہنے واسطے, ایک کبھی نہیں مکنا. آج موقع جے حکمرانوں توبہ کر لو کیونکہ کوئی گے باقی رہے گا نہ چمن, بس رسول اللہ کا دین حسن, نام شاہان جہاں مٹ جائیں گے لیکن یہاں حشر تک نام و نشان پنج تن رہ جائے گا. لبیک یا رسول اللہ لبیک, لبیک. میں بس یہی گل کراں گا انجینئر بھائی عمر الحق صاحب اور انہاں دے سارے ساتھیاں پی پی 135 دے حضور دے سارے غلاماں نو ایتھے بیٹھے سارے علماء نو قبلہ صدا بہار بھی نہیں رہندی تے صدا خزاں بھی نہیں رہندی. ہن تے انشاءاللہ دنیا دیکھ چکی ہے انہاں دے جبر دا پنجہ کمزور ہو گیا. جتنا انہاں دباون دی کوشش کیتی ہے مالک نے اتنا جناب اسلام نو اور دنیا دے سامنے ظاہر فرمایا. لبیک یا رسول اللہ. تے اس واسطے
तुसी सारे हजरात अखां नाल देखना, देख लिया। लड़ाई टालण दी बड़ी कोशिश की लबैक ने और असी टाली भी, वरना इंज हो सकता है यार जिंदे चादर चार दीवारी दे तकद्दुस पामाल होण, जिंदा जनाबे आला घर दा समान लुटिया जाए, जिंदी मसीत च बह के ताश खेली जाए। बाबा जी दी मस्जिद तकरीबन 8-10 दिन नमाज भी नहीं पढ़ी, नमाज नहीं पढ़ी गई और उत्थे आके इनाम निहाद अपने आप को मुसलमान कहने वाले ताशा खेलते रहने, मसीत च बह के लूडो खेलते रहने और उत्थे जनाब मस्जिद अपनियां जनाब नापाक वर्दियां सुखांदे रहने। सारे कुछ के बावजूद असी अज भी दावत दे रहे हैं कि अल्लाह तो डरो ते तौबा करो। ये याद रखो हुक्मरानों, जितना तुसी जुल्म करते जा रहे हो, जितना लबैक दबावन की कोशिश कर रहे हो, लोग पूछते नहीं यार लबैक वाले ने कीता की सी, ते दूसरा कहना जी वो उन्होंने नामूस रिसालत दे हक ते गुस्ताख रसूल दे खिलाफ एहतजाज किया। अच्छा यार बड़े फिर बड़े जालिम ने। अच्छा जी ए पिछले हफ्ते क्यों कश्मीर नहीं जान दिता जी बाबा जी नू? ओ जी कश्मीरियों के हक च बाबा गल करन जा रहा सी ते वो कहंदे ने जनाब यहाँ पे बात करना खतरे से खाली नहीं, आप नहीं जा सकते, बाबा नहीं जा सकता। ते इमरान खान मुजफ्फराबाद जलसा कर सकता है, दुनिया अन्नी ते नहीं सारे देख रहे हैं। असी टाइम ये बिल्कुल वादे तौर पर कह रहे हैं कि एक बारी असी इतमाम हुज्जत वास्ते दुनिया के सामने कश्मीर का प्रोग्राम जड़ा उन्होंने रोक के दसिया है कि असी झगड़ा नहीं चाहते, लेकिन याद रखना भावें असी सारे गिरफ्तार हो जाइए, 2 नवंबर का जलसा मीनारे पाकिस्तान इंशाअल्लाह होवेगा। इंशाअल्लाह केड़ी बात हुई कि इस मुल्क के अंदर जिंदी बुनियाद ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह ते यार असी इत्थे हुजूर दी गल नहीं कर सकते। असी इत्थे पाकिस्तान निज़ाम मुस्तफा दे जनाब निज़ाम मुस्तफा दे निफाज वास्ते असी मुतालबा भी नहीं कर सकते, ये साडा जुर्म है। ए केड़ी बात हुई कि इस मुल्क के अंदर कौम दियां बेटियां नचाण वाले आग कौम दे हुक्मरान बन के खड़े हो जावन और रियासत मदीना दी गल करन। मैं ना कि मेरी अखां दे सामने 2 तबकियां ने जितना इस्लाम नूं नुकसान दिता है, 2 जमातां ने, इतना मेरी नजर के सामने किसी और ने नहीं दिता। एक दाइश नाम दी एक जमात जिन्हें अरब ममालिक के अंदर जिहाद का नारा बुलंद करके मुसलमानों के गले कट्टे ने, तो जिहाद का लफ्ज बदनाम किया कि देखो जी ये बच्चों को मारते हैं, औरतों को मारते हैं, मुसलमानों को मारते हैं। तो दूसरा पाकिस्तान की जनाब PTI जिन्हें रियासत मदीना का नाम लिया, मदीने की रियासत का, लेकिन इतने धियां नचाइयां, इतने आफिया सिद्दीकी वापस लियाण की गल भी नहीं की, इतने जनाब आसिया मलोना नूं रिहा भी कर दिता, अभिनंदन नूं चाह पिला के टोर दिता। जदों दुश्मन दे फौजियां नूं तुसी चाह पिला के टोरोगे तो शेखुल हदीस नूं 6-6 महीने जेलों च रखोगे, उनका की मतलब है? तुसी इस्लाम चाह रहे हो? रियासत मदीना इंज दी होंदी, उची बोलो, रियासत मदीना इंज दी होंदी है कि आलम नूं जेलों में सट्टो तो हिंदू नूं चाह पिलाओ, तो फिर वही कुछ होना जो कश्मीर च हो रहा है। ये तां ही हो रहा है। तुसी एक उन्होंने कलभूषण यादव नूं लटकाया होंदा ते तुसी करदे जिहाद बिस्मिल्लाह करके कश्मीर वड़े होंदे, अल्लाह दी कसम। आज देखो यार 43 दिन हो गए ने ते कश्मीर दे विच जनाब तुसी 43 मिनट क्या 43 घंटे क्या 43 मिनट दा कर्फ्यू मान नहीं होंदा। तुसी दसो कल अखताई आले हो कि इत्थे 43 घंटे आख्या जाए घरों बाहर नहीं निकल सकते तुसी, ते किन्ना क साडे घर दे अंदर राशन होंदा, कितने दिन कट सकते हो, कितनी देर कट सकते हो? बत्ती टुर जाए गुजारा किवें होंदा? ते तुसी अंदाजा लाओ जिन्होंने पानी की किल्लत होवे, जिन्होंने रोटी की किल्लत होवे, उत्थे ते इतना बड़ा तूफान आया, हज़ारां लखां बात हो रही ने जिनका तसव्वुर कोई नहीं। आज पूरी दुनिया की सब तो वड्डी जेल 1 करोड़ तो ज्यादा बंदा जनाब जिस जगह दे उत्ते कैद है और 7.5 लाख फौज जनाब उन्होंने घेर के खड़ी हुई है और मुसलमान कहता कि आधा घंटा आके खड़े हो जाओ धोपे ते कश्मीर आजाद हो जाए। फिर असैम्बली खड़े होकर गल कर लो कश्मीर बनेगा पाकिस्तान। बेलियो ये नारे होंदे ने तुहाडे साडे जैसे जेड़े होंदे ने ना बेख्तियार बंदे, असी मुतालबे करने असी नारे मारने, ये होंदा अवाम दा कम, हुक्मरानां दा कम नारे मारन नहीं होंदा, हुक्मरानां दा कम करना होंदा। साडा कम होंदा है असी मुतालबा करिए जी चलो जी फौजां भेजो बिस्मिल्लाह करो ते कश्मीर आजाद कराओ। हुण हुक्मरान भी आखे कि कश्मीर आजाद होना चाहिए, भी किवें होना चाहिए? तेरे हाथ च गौरी है, अब्दाली है, गजनवी है, दुनिया की बेहतरीन फौज है और इन्होंने जितनी दुनिया मेरे पाकिस्तान की बेहतरीन फौज, पूरी दुनिया की बेहतरीन फौज
نمبر 1 فوج جتنا انہوں اس حکومت نے ذلیل کیتا ہے پاکستان بڑھن تو لے کے ہون تک فوج اتنی ذلیل نہیں ہوئی جتنی اس حکومت نے کر چھڑی وہ فوجیاں نو تے بھائی میرے بندوقاں دے کے لڑایا جاندا ہے کتبے دے کے احتجاج کرایا جاندا ہے پہلی باری میں دیکھا کہ فوجیاں نو انہوں نے کیا کتبے پھڑ کے احتجاج کرو تے ایک کیڑی بات ہوئی یار اے شیر دل مجاہد جڑے روز اجازت منگدے نے کہ سانو اجازت دیو تو شام نو سری نگر پاکستان دا جھنڈا لا کے دکھائی تانو اننت ناگ اسلام آباد تے بارہمولہ دے اندر جناب پاکستانی جناب انداز دے مطابق گل کر کے دکھائی ہے تسی انہاں شیراں دے ہاتھ جو بندوقاں نے کھوا دیتیاں نے توپاں چھڑا دیتیاں نے تسی کیا کتبے لے لو اچھا ایک کوئی گل ہے پھر جڑا بندہ تو انہوں غیرت دی گل کرے انہوں تسی کہندے ہو اس کو بات کرنے کی اجازت نہیں یہ ملہ جناب بڑی سخت باتیں کرتا ہے اسی بولیے تے ہو سکتا ہے کسی نو کوڑی لگے وارث شاہ تو پوچھ لئیے کچھ بولو بابا فرماندہ ہے تیری صدی راہ دور پھریا مک گئی دنیا تو میرے میاں دھیاں ماپیاں تو موور منگنا رلا مردہ تو گیا ویر میاں تے گھنڈی رن دا پتر دلیر بنیا گلہ کردہ پریچ ڈھیر میاں وارث شاہ اے دور گدڑا دا نیویں پاک لگ رے شیر میاں اس واسطے صدا حالات ایک جیسے نہیں رہنے انشاءاللہ وہ وقت بھی آنا ہے جدو گلی گلی کوچے کوچے بلے تیر تے نون آلیاں دے بچیاں دے زبانہ تے بھی لبیک دے نعرے ہونے نے انشاءاللہ ہر پاسے ہی صدا ہونی ہے لبیک لبیک یا رسول اللہ لبیک بالکل یہ حقیقی گل ہے میں خدا دے گھر بیٹھا ہے رات دی گل ہے وہ اسی نہ اس واسطے نہیں لیندے رب نے ہر ایک دے پردے رکھے نے تے ہر جگہ دے ہوتے اچھے لوگ موجود ہوندے نے اور ایک بہت بڑا ذمہ دار جناب انہاں دے بہت بڑے ایک وزیر دے نال اندہ انتہائی قریبی ساتھی راتی بابا جی کو لایا میں نے انہوں نے کہا جی میں اور کچھ بھی نہیں صرف بابا جی دے نال ملاقات کرنی ہے تے بابا جی دے قدمیں تھوڑی دیر بہنا ہے تے اتھے آ کے بیٹھے تے اینڈ کہندا ہے میں تے جی اپنے ساتھ کئی باری گل کیتی اپنے گھر والےاں نوں کہندا ہے میں صرف میری مجبوری ہے کہ میری گڈی گورنر ہاؤس تے سی ایم ہاؤس جانی ہوندی ہے نہیں تے اگر میرا وقت چلے تے میں اپنی گڈی دی پچھلی سکرین تے بابے دا فوٹو لا دوں اے انہاں دی گل ہے جڑے جناب وڈے وڈے وزیراں دے نال رہندے نے تے او اس گل دے منن تے مجبور نے انہیں کہا بابا تو جڑی گل سال پہلے کردہ سے گل ہوئی ہے انہیں کہا سال لنگ گیا ہے تو اسی کہندے سو نا کہ کہندے نے 100 دن 100 سال بھی دیو تے نہیں بدل سکتے میں کہا جی سال اساں دیکھ لیا ایک سال تبادلے ہوئے نے کہ انہوں ادھر سڑ دے ہوتے انہوں ادھر لے آؤ اس تو علاوہ کم کوئی نہیں جو ہو رہے آسی پریشان ہاں کہ کرانگے کی تے اس واسطے کم سونے ہو سدھے ادھوں ہوندے نے جدو بندہ دین نال مخلص ہو ہم ہون بھی مخلص مشورہ دے رہے ہیں خان صاحب حضور دے دین نال مخلص ہو جاؤ میرے آقا دی شریعت دے نال جڑا لگا ہے رب کریم نے اتھے بھی عزت دے دیتی اگے بھی عزت دے دیتی آج بھی موقع ہے اسی ساریاں گلاں بھلا دیں گے نکلو کشمیر دی بیٹی انتظار کر رہی ہے اے نہ ہوئے کہ کل کالا خطائی دی بیٹی لاہور دی بیٹی کل جناب کشمیر دی بیٹی اسلام آباد تے پنڈی دی بیٹی کل روے تے کہندی چپ کراون واسطے کوئی نہ آوے اس تو پہلے تو انہوں چاہیے کشمیر دی بیٹی واسطے نکلو تاکہ وہ منظر توڑیاں ساڑیاں دیاں نہ دیکھنا پوے یہی گل قبلہ امیر المجاہدین کر دینے
یہی گل تحریک لبیک کر دی ہے اور اسے واسطے تواڈے بوہے تے اسی چل کے پیغام دے رہے ہیں. یہ سارے ساتھی جتنے بھی پی پی 135 آئے بیٹھے ہو, میری سب دے کے گزارش ہے, دستہ گزارش ہے, آج تو بعد پہلے نالوں 100 گنا زیادہ محنت کرنی ہے انشاءاللہ والعظیم. اسی لوگاں نو کہنا ہے کہ یار حضور دے دین واسطے ایک پرچی دی کی حیثیت ہے. ہونے بلدیات آ رہے ہیں, تسی اپنے بندے بھی منتخب کرو اور تسی جناب اعلیٰ انہاں دا خرچہ کم کر, بالکل معمولی جا خرچے دے نال تسی انہاں دی بھرپور جناب معاونت کرو, بلکہ جنہاں نو اللہ نے توفیق دیتی ہوئے انہاں ساتھیاں دی معاونت کرو, کیونکہ ساڑھے کل جاگیردار لینڈ لارڈ بھی نہیں, جہانگیر ترین تے علیم خان جیسے, تے ساڑھے کل ملک ریاض جیسے بندے بھی کوئی نہیں, ساڑھے کل جناب اعلیٰ باہر تو سعودیہ تو ایران تو تے امریکہ تو تے انگلینڈ تو باہر دا پیسہ بھی کوئی نہیں. اسی تواڈے جیسے فقراء مسکین حضور دے غلام جڑے ہیں انہاں دے تھوڑی تھوڑی معاونت دے نال ہی دنیا دے سامنے 23 لاکھ ووٹ کٹائیے تو بعد وہ بھی دکھایا ہے. اور جناب اعلیٰ پی پی دے ووٹ ملاؤ تے تقریباً 45 لاکھ ووٹ حضور دے غلامہ نے لے کے دسے آئے کہ جناب الیکٹرونک میڈیا نال نہ ہوئے, پرنٹ میڈیا نال نہ ہوئے, پھر حضور دی محبت ہی صرف سینے دے اندر ہوئے تے دنیا چینج بھی انقلاب آ سکتا. آ گئے لبیک والے آ گئے, جذبہ رسول دیکھ کر دشمن بھی گھبرا گئے. یہ بازی حق کی بازی ہے. تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت. اللہ پاک اپنے حبیب دے طفیل علاقائی یونٹ دے تمام ساتھیاں دی محنت و کاوش قبول فرمائے. جنہ ساتھیاں معاونت کی تھی اللہ کریم سارے انہوں دنیا آخرت دی عزت دے. بھائی زاہد صاحب انہوں دے تمام ساتھیاں نوں پہلے نالوں بہت زیادہ وڈے حوصلے عطا فرمائے. قبلہ بابا جی نوں جلد صحت کاملہ عطا فرمائے. تمام اکابرین اہل سنت نوں ایک ہو کے نبی علیہ السلام دے دین واسطے تحریک لبیک کا ساتھ دین دی توفیق عطا فرمائے. آمین و آخر دعوانا الحمدللہ.